بابا ٹھیک مہربانی میں بھائی ابرار دے ایک شعر تو آغاز کروں تو اعتراض تو کوئی نہیں نا میں انہوں نے یاد ہو نہیں پتہ نہیں کیڑا انہوں دا ایک دوڑا میں بڑا پسند ہے دمی لازمی ہٹساں فکر نہ کر تو آکھ کے مڈیاں لدیاں کمراں بدیاں دمی لازمی ہٹساں فکر نہ کر تو آکھ کے مڈیاں لدیاں کمراں بدیاں تے سانو ہجر دے واندے شو دے وچ پیاں دور دسیندیاں کدیاں حد تو ودیاں تے تینو ان کئی وچ پردیساں دے بیلی کھڑیاں سنگتاں لدیاں گزریاں صدیاں پچھاں ہٹیا ہن ابرار دیاں دو اکھیاں نہیں دو ندیاں واندیاں ودیاں مہربانی مہربانی دمی لازمی ہٹساں فکر نہ کر تو آکھ کے مڈیاں لدیاں کمراں بدیاں سانو ہجر دے واندے شو دے وچ پیاں دور دسیندیاں کدیاں حد تو ودیاں تے تینو ان کئی وچ پردیساں دے بیلی کھڑیاں سنگتاں لدیاں گزریاں صدیاں پچھاں ہٹیا ہن ابرار دیاں دو اکھیاں نہیں دو ندیاں واندیاں ودیاں مہربانی شعر ہے جی کہ الطاف زمانہ یاد کرے سی بڑا صاحب ضمیر ابرارا الطاف زمانہ یاد کرے سی بڑا صاحب ضمیر ابرارا میرے جنگ دے ادبی قافلے دا سالار تے میر ابرارا مہربانی مہربانی الطاف زمانہ یاد کرے سی بڑا صاحب ضمیر ابرارا میرے جنگ دے ادبی قافلے دا سالار تے میر ابرارا باذوق نفیس انساناں دا کوئی کامل پیر ابرارا مہربانی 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 باذوق الطاف زمانہ یاد کرے سی بڑا قائم ضمیر ابرارا الطاف زمانہ یاد کرے سی بڑا قائم ضمیر ابرارا باذوق نفیس انساناں دا کوئی کامل پیر ابرارا باذوق نفیس انساناں دا کوئی کامل پیر ابرارا میں نے بھی سرار چھوڑے ہوئے نا زندگی پہلی ویری میں تھائیں ٹرائی کیتی ہے اللہ الطاف زمانہ یاد کرے سی بڑا قائم ضمیر ابرارا میرے جنگ دے ادبی قافلے دا سالار تے میر ابرارا باذوق نفیس انساناں دا کوئی کامل پیر ابرارا جیڑی روح نو رزق پڑیندی ہائی میری او جاگیر ابرار